سونیاں میرے بیٹی دیاں کھاں دکھ دیاں نے، آقا جی دسو سرما پائے کہ نہ پائے؟ تیجی مرتبہ میرے نبی غصے وچ آئے۔ اے ذرا گل چونکہ مرکز نداء الاسلام دے علماء طلباء خطباء جمع اللہ اس مرکز نو آباد فرمائے، اساتذہ طلباء دی اللہ حفاظت فرمائے۔ اے ذرا گل عام کرو، ساڑھے سٹیج دے اتنے ایک چیز بڑی کمی نظر آ رہی ہے۔ اکثر خطباء دجیاں لوکاں دی طرح نبی پاک نے ایک صوفی بنا کے پیش کرنا چاہتے ہیں۔ ہر گل گل ہوئی تے نبی پاک نے معاف کر دیتا، گل ہوئی تے معاف کر دیتا، گل ہوئی تے دعا کی تھی۔ او پیاریو، جتھے پیغمبر دی سیرت دے اے پہلو بیان کر دیو، نال آوی بیان کرو۔ جتھے نبی پاک نو پیار دی لوڑ پئی پیار کیتا، جتھے غصے دی لوڑ پئی نبی پاک نے غصہ وکھایا۔ غصہ بھی سنت نبی پاک دی، غصہ بھی سنت۔ علماء انبیاء دے وارث نے، اگر کسے ویلے تانوں کسے کو عالم چڑک دے وے غصہ نہ کرو، انہیں سنت تے عمل کیتا ہے۔ اور علماء کرام کدی کدی مقتدیاں نو چڑکیا کرو، کدے گل غلط گل ویکھو ایک کر سمجھاؤ، دوجی مرتبہ سمجھاؤ، تیجی مرتبہ چڑک دیو۔ چڑک دینا سنت ہے، ایک نہیں۔ چونکہ میرا عنوان نہیں تو میں تے دلائل دے ٹھیر لا دیا۔ جتھے پیار دی لوڑ پئی میرے نبی نے پیار کیتا، جتھے غصے دی لوڑ پئی غصہ کیتا، جتھے دعا دی لوڑ پئی دعا کیتی، جتھے بد دعا دی لوڑ پئی اللہم علیکہ بقریش۔ پورا مہینہ میرے نبی نے قنوت نازلہ کیتی۔ وہ کی ہے کافروں واسطے بد دعا۔ اے ذرا تھوڑا جنا تبدیلی رہو اپنے چھے، جی میں دوسرے لوگ ہر ویلے فلاں گالے معاف کیتا فلاں گالے معاف کیتا، وہ کدے پکڑیا بھی ہے، جتھے پکڑے اتھے پکڑے بیان کرو۔ میرے نبی نے بی بی نو پکڑیا یعنی غصہ وکھایا۔ آپ غصے چاہے، فرمایا تینوں ایک مرتبہ سمجھایا، دوجی مرتبہ تیجی مرتبہ کے سوگ والی بی بی سرمانی پائے گی۔ میرے آقا غصے نال فرما دینے کیا تانوں او ویلا بھل گیا ہے جدوں تہاڈا شوہر فوت ہو جاندا، پورا سال عدت پوری کر دیاں، پھر تسی ایک دوجے تے مینگنیاں سڑ دیاں۔ اے صحیح بخاری کتاب الطلاق۔ ہن اے دی شرح چا اے ابو داؤد اندر بھی روایت ہے۔ ہن اینو اور مبود چو پڑھ لو یا فتح الباری چو پڑھو، ذرا دی شرح پڑھو، بڑے تانوں اے چو فائدے لبن گے، بڑے فائدے۔ ہن شرح کی ہے، صحابہ بیان کر دینے زمانے جہلیت دے اندر جدوں کسے عورت دا شوہر فوت ہو جاندا، اینو ایک تنگ کمرے اندر بند کر دیتا جاندا، اوتھے پورا سال اے عدت اپنی گزار دیے، اینو غسل واسطے پانی نہ دیتا جاندا، پورا سال اینو کپڑے نہ بدلن دیتے جاندے، اسے اکو لباس اندر گرمی تے سردی ہے، غسل نہیں کرن دینا، صرف کھانا پینا دینا۔ کئیاں نے تے اے بھی لکھیا کہ کھانا بھی نمک تو بغیر دین دے، بہرحال چلو اینو غسل نہ کرن دیتا جاندا، پورا